آج عربی آدیاہن اساہک فوقیت سردار ہیں، مقام اور مرتبے والے ہیں۔ اگر عربی نے کہیں عجمی کو قتل بھی کر رہتے، لہذا اندے بدلے عربی کو قتل نہ کیتا بیسی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے اے زمانہ جاہلیت جاگالی ہن، اور آج حجت الوداع دے موقع دے ہوتے ہیں، اے زمانہ جاہلیت دے سارے رسم و رواج میں اپنے پیریں تلے دفن کرنا پیا۔ اے فوقیت، اے مقام، اے مرتبے، اے جاہلیت علیہ گالی، جاہلیت علیہ رسم و رواج، اے سارے میں اپنے پیریں تلے دفن کی تھی وینا۔ تو کوئی نہ آکھ سکے میں سردار دا پوترا، میں وڈا سردار ہاں، میں وڈے مقام اور مرتبے والا ہاں، اے نہ آکھے بلکہ اپنے اندر صفات دکھاوے۔ کوئی نہ آکھے میں سردار ہاں، کوئی نہ آکھے میں سردار دا پوتر ہاں، کوئی نہ آکھے میں فلانے قبیلے دے نال تعلق رکھدا۔ تو کیا ہے، تیرے اندر خاصیت کیا ہے، تو دس۔ اللہ تبارک ہے کہ اللہ تعالی حق سچ سمجھاون دی سمجھن دی توفیق عطا فرماوے۔ ان دے بعد میں کو تمام مسلمان ماما بھینی کو عمل کرن دی توفیق عطا فرماوے۔ اج عربی مہینے دے لحاظ نال یعنی ذوالحجہ اس سال دا آخری مہینہ ہے، کیونکہ اگو محرم شروع تھیون والا ہے، اور کال دا جوہار جرا گزرے وہ 10 ذوالحجہ دا ہا، ان دے متعلق تساں ضروری گفتگو جری ہے وہ بھی سنیے۔ یہ ذوالحجہ دا جرا مہینہ ہے آخری اور حج والا مہینہ ہے۔ این حج دے مہینے دے حج دا مہینہ بڑا محترم مکرم مرتبہ مقام اللہ رب العزت نے این دا حج دی وجہ تو بلند فرمائے، اور انہیں نبھاریں دے اندر حاجی بیت اللہ دے اندر حج کریں دے پین اجاں تک اتھا موجود ہیں، اور بیت اللہ دے اندر صفا مروہ ہے، بیت اللہ دا طواف ہے، مزدلفہ ہے، مقام عرفات ہے، مینا ہے، یہ سارے اللہ رب العزت نے ارکان بیان فرمائیں کہ اتھا ون کے تسا ایویں کرنے، اتھا ون کے ایویں کرنے، اتھا ون کے ایویں کرنے۔ مزدلفہ وننے، مزدلفہ تھوڑا جہاں ٹھہر کے وقت مقام عرفات، مقام عرفات کو مزدلفہ، مزدلفہ کو وقت تسا مینا پہنچ وننے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے حجت الوداع دے موقع دے ہوتے یعنی آخری حج ہے نبی سنے دا، اندھے تے کچھ ایشو جہاں خاص گالی کیتے ہیں جنہیں جو میں کچھ نکات جرا اہم گالی ہیں اور بنیادی گالی ہیں میں کوشش کرے سا کہ اوہ گالی جنہیں اندر اللہ رب العزت دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے زیادہ زور دیتے کہ انہیں چیزیں دی کمی ہے، انہیں دی چیزیں دی زیادہ بندہ اہمیت اور انہیں دی ضرورت کو مد نظر رکھیں ہوئیں اپنی زندگی دی اندر ہر بندہ آنے دی کوشش کرے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے مکی زندگی دی اندر کتنی تاریخ دے اندر یا سیرت دی کتابیں دے اندر یہ گال نہیں ملتی کہ آپ صلی اللہ علیہ وسلم نے مکی زندگی جلے مکے دے اندر رہ گئے ان ویلے کوئی حج کیتے یا نہیں کیتا، ان دے متعلق کتابیں دے اندر کوئی گال کو نہیں۔ ہاں یہ ضرور ہے کہ جلے حج دا موقع ہوندا آپ صلی اللہ علیہ وسلم مختلف مقامات دے ہوتے ون کے، مزدلفہ ون کے، مقام عرفات ون کے، مینا ون کے، جتھاں حاجیں دا جمع غفیر ہوندا، جتھاں حاجی لوگ بہت سارے رش ہوندا، اتھاں ون کے آپ صلی اللہ علیہ وسلم انہیں کو دعوت دینے ہیں۔ حج دے متعلق کوئی گال نہیں ملتی کہ حج کیتا ہانے یا نہ نہیں کیتا، لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے 10 ہجری کو ہجرت دے 10 سال 1.25 لاکھ صحابہ کرام موجود ہیں والے۔ اچھا والے کوئی سپیکریں دا انتظام کوئی نہ، 1.25 لاکھ مجمع ہے، اور انہیں تک آواز کو خطبے دی آواز کو پہنچاون اندھا کیا ذریعہ ہا کہ 1.25 لاکھ صحابہ کرام نال ہیں، عورتاں نال ہیں، بیویاں نال ہیں، صحابہ کرام جا بیویاں نال ہیں، بہت بڑا جمع غفیر ہے، بہت بڑا رس ہے۔ اور آپ صلی اللہ علیہ وسلم
9 ذی الحجہ کو حج دے ارکان شروع تھی ویندن رکن 9 ذی الحجہ کو عرفہ دا ڈیوہار آدن عربی دے اندر عرفہ دا ڈیوہار آدن 9 ذی الحجہ کو سارے حاجی کو حکم ہے ونو مقام عرفات دے اتے ون کے ڈیہں گزارو اتھا پیشی دیگر پڑھ کے اندے بعد تساں مغرب دی نماز ویلے تساں اتھو ٹور پاؤنے مغرب دی نماز نہیں پڑھنی مغرب اور عشاء دی نماز کٹھے ون پڑھنی ہے مزدلفہ دے اندر اتھا رات ساری راونے اللہ کو دعائیں کرنی ہیں اللہ کو دعا کرنی ہے اللہ کو گڑ گڑا کے روکیں اللہ سیاں میں دو کپڑے دے اندر آیا کھڑا کیونکہ جلے بندہ حج دا احرام بند گندے نا اندے بعد پیچھے وہ جتنے تک ارکان پورے نہ کرے سی قربانی نہ کرے سی اتنے تک اپنا احرام نہ کھلے سی اتنے تک اپنا احرام ہوندا کھول گدا تو ہوندا حج ترٹ ویسی حج نہ تھی سی حج ختم تھی ویسی حج ادا نہ تھی سی تو آپ صلی اللہ علیہ وسلم نے 9 ذی الحجہ کو عرفہ دے ڈیوہار جڑے مقام عرفات تے پہنچن والمزدلفہ گئن اور مقام عرفات ہے مزدلفہ ہے والمنا ہے یہ سارے ارکان ہیں ون کے اتھا منا دے مقام دے ہوتے ہیں آپ صلی اللہ علیہ وسلم وہ شیطان کو پتھر مارے نے پہلی دیوار وڈا شیطان جرا اورو کھڑے او کو پتھر مارے نن اندے بعد جرا 3 دیواراں ہیں پیچھے 3 شیطان کو پتھر ماریا وینن یہ آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے وہ جلے شیطان نے ورغلایا ہے اما حاجرہ کو حضرت اسماعیل علیہ السلام کو حضرت ابراہیم کو تو انہیں کنکریاں ماریا ہن پتھریاں ماریا ہن یہ سنت ادا کرنے واسطے اللہ رب العزت کو نے اے ادا جو پسند آئی ہے اتنے شیطان دے نا اپنا نشانات ہن اون جاتے ون کے پتھر مارنے اور تساں لوگ بھی اللہ تعالیٰ تو گھن ونجے ہن تساں دیکھو ہر سال لکھیں دی تعداد دے اندر حاجی حج کرنے واسطے ویندن اور شیطان کو وٹے بھی مرندن 7 کنکریاں مرندن ہن تساں آپ اندازہ لو جتھاں لکھیں دی تعداد دے اندر کنکریاں ہوون پتھریاں ہوون اتھاں دا وڈا پہاڑ بن گیا ہویا ہولے ہولے اون جا دے اتنے شیطان لک ونجنا اون جا دے جتھاں شیطان دے نشان ہیں او ختم تھی ونجنا اور او پتھریاں اتھاں حاجیں دا کچھاں تھی او ہک وڈا پہاڑ بن گیا ہویا لیکن اتھاں پہاڑ کو نہیں بنیا وہ جی میں پتھریاں پائن تھیاں جتنا پہلی مقدار جہان با اوے ہیں پیاں باقی کونی ان دے اندر کیا حکمت ہے تو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے اگر ایویں ہوا تو پہاڑ بن گیا ہویا اے حاجی لوگ جیرے بھی ون کے شیطان کو پتھر منندن اور جنہیں لوگیں دا اللہ تعالیٰ حج قبول فرمیں دے تو انہیں جا پتھریاں اللہ تعالیٰ اٹھوا گندے فرشتے ذریعے انہیں لوگیں دا پتھریاں اللہ تعالیٰ فرشتے کو اٹھوا گندے کہ انہیں لوگیں دا حج قبول تھی کہ ورنہ دا وہ پہاڑ بن ونجیا نا پتھریاں کچھا تھی پتھر کٹھے تھی سارا پہاڑ بن ونجیا لیکن اے حکمت رکھو اللہ رب العزت دی کہ جنہیں لوگیں دا حج قبول تھی کہ اللہ تعالیٰ نے انہیں دا پتھریاں اتر چوا گی دیں تو آپ صلی اللہ علیہ وسلم نے 3 دیواراں خطبہ دیتے 9 ذی الحجہ کو 10 کو اور 11 کو اور ان دے اندر اہم اور ضروری اور بنیادی گالیں دے ہوتے ہیں آپ صلی اللہ علیہ وسلم نے زور دیتے اور دیگر دی نماز دا ٹائم ہے آپ صلی اللہ علیہ وسلم دیگر دی نماز پڑھی بیٹھن آپ صلی اللہ علیہ وسلم جلے نماز پڑھی ہے نماز پڑھنے تو بعد آپ صلی اللہ علیہ وسلم تے وحی دا سلسلہ جاری تھی گئے آپ صلی اللہ علیہ وسلم دو پیغام امن لگ گئے جی میں اللہ رب العزت جیری وحی رسے نا جیرے قرآن مجید دی آیت اتر دی ہے وہ وحی دے ذریعے اتر دی ہے آیت اتری الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینہ اے آخری آیت ہے جلی حجت الوداع دے ڈیوہانے دے اندر آخری حج ہے آپ صلی اللہ علیہ وسلم دا دیگر دا ٹائم اے آیت نازل تھئیے اے آیت اتریے حضرت جبرائیل علیہ السلام گھن کے آئین اور حضرت جبرائیل علیہ السلام جلے اے آیت گھن کے آئین آپ صلی اللہ علیہ وسلم نے لوگوں کو کٹھا کیتے جمع کیتے اور خطبہ ارشاد فرمائے نے خطبے دے اندر آکھے نے کہ ہو سکدے کہ اگلے سال میری تورے نال ملاقات نہ تھی وے ہو سکدے اگلے سال میری تورے نال ملاقات نہ تھی وے لیکن کل قیامت دے دیوارہ سے سارے کٹھے تھی ونے ہیں اللہ رب العزت نے آخرت آپ صلی اللہ علیہ وسلم نے آخرت دی طرف توجہ دی وئی ہے
ہو سکدے ساڈا ملاپ ولا نہ تھیوے، ہو سکدے اساں اتاں حج دے جاہ دے اتے ولا کٹھے نہ تھی سکوں، کیونکہ آیت دسیندی یہ ہے کہ دین مکمل تھی چکے، نعمت دا اتمام تھی چکے، جہاں نبی دا مقصد ہوندے، جیری مقصد واسطے نبی کو بھیجا ویندے، جلے او کم پورا تھی ویندے تا او نبی بھی این دنیا تو رخصت تھی ویندے۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ اللہ رب العزت نے انبیاء دا سلسلہ جلے جاری فرمائے، آدم علیہ السلام کو لو گھن کے حضرت عیسیٰ روح اللہ تک ہر نبی دا کلمہ علیحدہ، ہر نبی کو علیحدہ علیحدہ احکامات اور پیغامات دا سلسلہ جاری رہ گئے، لیکن نبوت دا جرا ہک مکان ہے، جری ہی عمارت ہے، اجا تک حضرت عیسیٰ علیہ السلام تک نامکمل ہے، اجا مکمل نہیں تھی، جلے آپ صلی اللہ علیہ وسلم این دنیا تے مبعوث تھیں اور آپ صلی اللہ علیہ وسلم کو نبوت دیتی گئی ہے۔ اللہ رب العزت نے این نبوت دی عمارت کو ان دی تکمیل کر کے ختم نبوت دی مہر لا لیتی ہے کہ آج تو بعد کوئی نبی نہیں آ سکتا، جیرا بھی نبی آسی او کذاب ہو سی، او جھوٹا ہو سی، او قادیانی ہو سی، او مسلمہ کذاب ہو سی، لیکن حقیقت دے اندر جرا آخری نبی ہے تیرا میرا نبی محمد الرسول اللہ ہے۔ ان دے بعد کوئی نبی نہیں آونا، ان دے بعد کوئی نبی اگر آسی تو کوڑ مرندہ ہو سی، سب تو وڈا جھوٹا ہو سی، سب تو وڈا کذاب ہو سی، وہ نبی نہیں بن سکتا، قادیانی تھی سکتے، وہ نبی نہ ہو سی۔ نبی دا نبوت دا دروازہ اللہ رب العزت نے آپ صلی اللہ علیہ وسلم دے بعد کیا کر لیتے؟ بند کر لیتے۔ الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی، نعمت بھی پوری تھی گئی ہے، دین بھی اللہ رب العزت نے سارے توالے واسطے مکمل ضابطہ حیات بنا چھوڑے۔ آزادی دا، انسانی اخوت دا اور سکون دا کتنی وڈے وڈے اجتماعات تھینن، وڈا وڈا جماعتاں اور تحریکاں این چیز دا اعلان کریں کہ انسانی حقوق دا خیال کیتا ونے، انسانیت دے وڈے علمبردار جنہیں انسانیت دا، انہیں دے سکون دا، انہیں دے مساوات دا، انہیں دی برابری دا نعرہ اور جھنڈا چاہے ہوئے، انہیں کو آنکھو ذرا آؤ نبی دی سیرت دا مطالعہ کرو، اتھائیں تو آکو نبی دی سیرت دے اندر، اسلام دے اندر، آپ صلی اللہ علیہ وسلم دے دین دے اندر جیری اخوت ہے، جیرا بھائی چارہ ہے، جیری عورت دی زندگی ہے، جیرا چیزاں اتھائیں ملسن، او تو آکو غیر دے جاہلیں دے کولو جتنا وجہ وجہ محافل اور مجالس ہومن، اتھا تو کو بھائی چارے دی کوئی گال نہ مل سی، ٹھیکہ انہیں چاہے ہوئے، جھنڈا انہیں اٹھایا ہوئے، لیکن جیری اخوت، جیرا بھائی چارہ، جیرا سکون، جیری انسانیت دا مساوات، جیرے انسانیت دے حقوق ہن، ہک دوجے دے حقوق ہن، ہک دوجے دے حقوق ضائع نہ تھیون، جیرا چیزاں او این صحیح سیرت دے اندر نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان دے اندر ملدن، او کتائی نہ ملسن۔ انہیں کو آکھو ذرا مطالعہ تا کرو سیرت دا، اور خاص کر این حجت الوداع دے موقع دے ہوتے آخری خطبے دے دوران آپ صلی اللہ علیہ وسلم نے جو فرمائے، اور صحابہ کو آکھے نے ایک دیوار خطبہ دیتے نے 9 ذی الحجہ کو، ولا 10 ذی الحجہ کو خطبہ دیتے نے، ولا 11 ذی الحجہ کو خطبہ دیتے نے، خطبہ دا عنوان ہکو ہے، خطبے دے الفاظ ہکو ہیں، لیکن درد اڑدا آندے، درد زیادہ تھیندا آندے، تکلیف وددی آندی ہے، اور پہلے دیوار جلے خطبہ دیتے نے، اون ویلے صحابہ کرام ترجمان ہن، آپ صلی اللہ علیہ وسلم نے جری گال کی تیے، اگلے صحابی اگتے دے سے، اگلے کلو اگتے دے سے، ایویں 1.25 لاکھ تک اے آواز پہنچیے، لیکن
ॾह ज़िल हज्जा ईद दे ॾिहार आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ते आयत नाज़िल थींदी आहे, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, इदा जाअ नस्रुल्लाहि वल फथ वरअयतन नास यदखुलून फी दीनिल्लाहि अफवाजा। इज़ा जाअ नस्रुल्लाह, अल्लाह दी मदद आ गई है, अल्लाह दी फतह आ गई है, अल्लाह रब्बुल इज़्ज़त ने नुसरत और मदद और ताकत मुसलमाने को दे दी है। वरअयतन नास यदखुलून, तो अन करीब लोगों को देख से इतनी तब्दीली, इतना इनकलाब आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मेहनत नाल, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दी दावत नाल, आप दी तबलीग नाल ओ मेहनत आ गई है, ओ इनकलाब आ गए कि तुसा देख सो अन करीब फौज दर फौज मुसलमान इस्लाम दे अंदर, काफिर दीन इस्लाम दे अंदर नबी दे झंडे तले जमा थीवण शुरू थी वेसन। ये जरे 10 ज़िल हज्जा को आप सल्लम दे ये आयत नाज़िल थी है ना, 11 ज़िल हज्जा को वला यो खुतबा दीते, लेकिन वला कहीं तर्जमानी नहीं की थी। तकरीबन 1.25 लाख दा मजमा जरा सहाबा कराम दा 4 मील दे इहाते दे उते हा, 4 मील दे इहाते दे उते, और 4 मील दे इहाते दे उते आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दा दर्द इतना हा कि दरमियान दे अंदर कहीं तर्जमानी नहीं की थी कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम क्या देखें, बल्कि अपनी आवाज़ 4 मील तक गई है। आखिरी खुतबे अल-लिवार खुतबा हिको आंदा पाए, 9 ज़ुल हज्जा को हिको खुतबा, 10 ज़िल हज्जा को हिको खुतबा, 11 को हिको खुतबा, लेकिन 11 लिवार आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने वो आवाज़ अल्लाह रब्बुल इज़्ज़त ने अता फरमाइए। दरमियान दे अंदर तर्जमानी कराने वाला कोई बंदा कोना, दरमियान दे अंदर तर्जमानी कराने वाला कोई बंदा, यानी आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आवाज़ उन 4 मील तक, हर सहाबी तक, हर सहाबी तक, उन्हें दी सिमात तक, उन्हें दी करने तक आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आप पहुँचाइए। और आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सारे सहाबा को आखे ने कि तुसा लोग गवाह थी वनो, आज दीन क्या थी गए, मुकम्मल थी गए, अल्लाह रब्बुल इज़्ज़त दी नेमत मुकम्मल थी गई है। स्विच हल्दा खड़े नहीं स्विच हल्दा खड़े, बिजली खड़ी है, स्विच हल्दा खड़े रो हल्दा खड़े। अल्लाह ने आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तमाम सहाबा को इकट्ठा कीते कि दीन मुकम्मल थी चुके। अला युबल्लिग शाहिदिल गायब, तुसा शाहिद हुए, तुसा हाजिर हुए, तुसा क्या करने अगले तक पहुँचावने। वो गाली के रहन कि दीन मुकम्मल थी चुके, और आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जरह गाली ज़रूरी समझन ओ हुज्जतुल विदा दे मौके दे उते वला कीचन। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पहली गाल ये की है जरी मैं शुरू के अंदर की है कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाए आज तो बाद शायद सारी तुहारी मुलाकात न थी सके, क्योंकि पता लगता पिया इशारा किनाए थी गए इदा जा नसरुल्लाहि वल फथ के फ़तह करीब है, मुसलमान को ताकत अल्लाह रब्बुल इज़्ज़त तरफों मिलसी, और लोग इस्लाम के अंदर फौज दर फौज, पहले कोई ना कोई हिकत थींदा, कोई चुपके और खौफ की वजह तो, डर की वजह तो दसेंदा कोई ना, लेकिन हुण इवें होसी पूरा कबीला इस्लाम के अंदर दाखिल थी सी। और आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पहली गाल ये की है कि अन करीब अगले साल हो सकते मेरी तुहाडे नाल मुलाकात न थी वे, तुसां क्या करने, नमाज को कायम रखना है, नमाज नहीं छोड़नी। तुसा नमाज को पहला हुक्म आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तलकीन है की थी, नमाज अल्लाह ताला दा हक है, अल्लाह दी इबादत है, वो याद की। उनके बाद इंसानी आपस के अंदर जरे ये हैं ना मुसावात हैं, अखुवत है, भाईचारा है, हकूक हैं, इंसानियत के हकूक हैं, महल्लेदारें के हकूक हैं, मातहत के हकूक हैं, घर वाली के हकूक हैं, वो सारे चीज़ें को अल्लाह रब्बुल आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इकट्ठा करके और ज़रूरी और उन्हीं चीज़ें देते जोर देते कि अन करीब अगले साल महीना हो सा तुसा नमाज कायम करनी है, नमाज को नहीं छोड़ना कहीं सूरत के अंदर भी। और दूजा हुक्म ये है कि कहें को कोई अजमी है या अरबी है, कोई पाकिस्तान के अंदर रहने वाला है या सऊदी अरब के अंदर रहने वाला है,
انہیں کو ہیک دوجے دے ہوتے کوئی فوقیت، کوئی مقام، کوئی مرتبہ بلند کہیں دا نہیں، ایک کو جائیں سارے. یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی. اللہ رب العزت نے ہکے جوڑے کلو آدم علیہ السلام کلو اور حضرت حوا کلو دوہائیں کو پیدا کیتے من ذکر و انثی وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا. اللہ سیاں ایک قوماں جو بنائیں نہیں، قبیلے بنائیں نہیں، نہ رکھیں نہیں، فلانا ہے فلانی قوم دے نال تعلق رکھ دے. اللہ سیاں دے پریشان نہ تھی وہ تساں ہیوے ہکی آدم دی اولاد چو اے میں قوماں جرا بنائیں جرے قبیلے بنائیں لتعارفوا تاکہ پہچان تھی ونجے اے رحمت اللہ فلانا ہے، اے نذیر خان فلانا ہے، اے غلام سرور فلانا ہے، اے قوماں این واسطے باقی ہے سارا آدم علیہ السلام تے پشت ون مل دی ہے. این واسطے کوئی نہ آکھے کہ میں عربی ہاں میں کو عجمی دے اتے فضیلت ہے، میں سردار ہاں میں کو غریب دے اتے فضیلت ہے. خیال کرائے کیونکہ ویلے اگر کہیں عجمی نے عربی کو قتل کیتے، اگر کہیں عربی نے عجمی کو قتل کر دیتے تو آج عربی آدھیاں اساہک فوقیت سردار ہیں، مقام اور مرتبے والے ہیں. اگر عربی نے کہیں عجمی کو قتل بھی کر دیتے لہذا اندے بدلے عربی کو قتل نہ کیتا بیسی. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے اے زمانہ جاہلیت جاگالی ہن اور آج حجت الوداع دے موقع دے ہوتے اے زمانہ جاہلیت دے سارے رسم و رواج میں اپنے پیریں تلے دفن کرنا پیا. اے فوقیت، اے مقام، اے مرتبے، اے جاہلیت علیہ گالی، جاہلیت علیہ رسم و رواج اے سارے میں اپنے پیریں تلے دفن کی تھی وینا. تو کوئی نہ آکھ سکے میں سردار دا پوترا، میں وڈا سردار ہاں، میں وڈے مقام اور مرتبے والا ہاں. اے نہ آکھے بلکہ اپنے اندر صفات لکھاوے. کوئی نہ آکھے میں سردار ہاں، کوئی نہ آکھے میں سردار دا پوتر ہاں، کوئی نہ آکھے میں فلانے قبیلے دے نال تعلق رکھدا. تو کیا ہے، تیرے اندر خاصیت کیا ہے، تو دس. تو اپنے پیو ڈالے نہ گنوا، جاہلیت اللہ سارا رسمہ ختم کرو. کوئی نہ آکھے کہ میں وڈے مقام اور مرتبے والا ہاں. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے پہلے تلے دفن کر چھوڑیں میں بس. آج تو بعد ان اکرمکم عند اللہ اتقاکم. آج تو بعد عجمی کو عربی دے ہوتے، کالے کو گورے دے ہوتے کوئی فضیلت نہیں، کوئی مقام نہیں، کوئی مرتبہ نہیں. کوئی نہ آکھے میں چٹا ایمی تو کالا ہے لہذا میرا مقام زیادہ ہے تیرا مقام گھٹ ہے. اگر کہیں نال زیادتی کیتی ہے، کہیں نال ظلم کیتے تا ظلم دا بدلہ اون دے برابر ظلم ہو سی. اے نہ کہ میں سردار دا پوتری می، میں سردار ہی می، میرا اچھا خاندان ہے، ہر کہیں دی عزت ہے، ہر کہیں دا مال ہے، ہر کہیں دی آبرو ہے، اے سارے برابر ہن. اے نہ آکھو کہ اے امیر ہے تا ان دی عزت دا مقام بیا ہے، اے غریب ہے تا ان دی عزت دا مقام نہ برابر ہیں. ہکو جیا مقام ہے، ہکی صاف دے اندر کھڑسن، کالے بھی گورے بھی عجمی بھی عربی بھی. انہیں کو مقام اور مرتبہ سارے نہ کیا ہے کہ قومہ کیوں بنیں لتعارفوا تاکہ تعارف تھی ونجے، تاکہ پتہ لگ ونجے، تاکہ سنجان تھی ونجے کہندے متعلق کیڑا بندہ کیا گال کرنا پائے. باقی فوقیت علی، مقام علی، مرتبہ علی آپ صلی اللہ علیہ وسلم نے خود فرمائے. پوتر عائشہ پتر اپنا حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ کو مخاطب کر کے آکس میری تھی تو ٹھیک ہے نبی دی تھی ہیں لیکن اے فخر، اے تکبر، اے غرور دی، اے غرور نہ ہوئے. اگر تیرے اندر اپنا عمل ہو سی تو نہیں قیامت میں تیرے کام آسا. اگر تمہارا عمل میرے احکامات میرے طریقے دے مطابق نہ ہو سی نہیں قیامت دے میں اندے کوئی کام نہ آسا. یہ واسطے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا شروع دے اندر نہیں قیامت دے کٹھے تھی سوں، شاید اگلے سال آ سکوں نہ آ سکوں لیکن نہیں قیامت دے اگر تمہارے عمل اللہ دے حکم دے مطابق ہو سن، میرے طریقے دے مطابق ہو سن، تا کل قیامت دے دیوار میں بھی تمہاری سفارش کرے سا.
اگر یہ ڈوہیں چیزاں نہ ہو سن آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک میں دو چیزاں چھوڑ کے ویندا پیا ایک اللہ دا قرآن ہے اور میرا فرمان ہی نے اور انہیں ڈوہیں دے اندر کامیابی ہی نے اگر تساں ای کو چھوڑ دیتا ڈی قیامت دے میں کو نہ آکھیں کہ امام الانبیاء دے اساں امتی چوز سے کہیں گورے کو کالے دے ہوتے کوئی فضیلت کو نہیں کہیں عربی کو اجمی دے ہوتے کوئی فضیلت کو نہیں کہیں سردار کو کہیں غریب دے ہوتے کوئی فضیلت کا نہیں ان اکرمکم عند اللہ اتقاکم میرے ہاں اللہ دے ہاں مقرب مقام والا مرتبے والا وہ ہے جن دے اندر تقوی زیادہ ہے جن دے اندر خوف زیادہ ہے باویں او کالا بلال ہے باویں او غریب ہے باویں یتیم ہے اگر اللہ تعالیٰ دے حکم کو منے نہ پائے اللہ دے ہاں مقام ہے اللہ دے ہاں کیا ہے مقام ہے مرتبہ ہے اصل شرط کیا ہے تقوی ہے یہ قوما شرط نہیں یہ جاہلیت گاری ہیں یہ پرانے رسم و رواج ہیں میں فلانے دا پوترا تو اپنی اصلیت لکھا اپنے اندر کوئی فن ہی بھی کوئی ہنر ہی بھی کوئی دین دے اندر سکھن دی خاصیت ہی بھی دین کو سیکھ کے دین دی محنت کر پیچھے ڈس کے میں فلاں محنت کی تھی اے ناک میرا پیو فلاں ہا میرا پیو ایویں ہا میرا ڈاڈا ایویں ہا یہ جاہلیت والا رسمہ آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے پیریں تلے روند دیتن دفن کر دیتن اچھا اون والے ہوندا شروع دے اندر کاروبار کیا ہا سود دا کاروبار ہا سود اللہ رب العزت نے حرام کر دیتے احل اللہ البیع وحرم الربا اللہ رب العزت نے احل اللہ البیع کاروبار جائز ہے سود کیا ہے وحرم الربا سود حرام ہے آج تو بعد میں اعلان کرے نا میں اپنے چاچے عباس رضی اللہ تعالی عنہ دا جتنا سود ہے سارا معاف کرے نا وہ سودی کاروبار آئی حضرت عباس رضی اللہ تعالی عنہ دا اتنا بڑا کاروبار ہا جی میں آج کل بینک والے کو پیسے ہے نا عباس رضی اللہ تعالی عنہ کو بھی اتنا پیسہ ہا وہ میں سمجھو بینک سمجھے ویندے ہیں تو آپ صلی اللہ علیہ وسلم نے حجت الوداع دے موقع تے 10 ذی الحجہ کو اعلان کیتے میں اپنی برادری چو میں اپنے خون دے رشتے چو اپنے چاچے دے سارے سود کو معاف کرے نا اور حضرت عباس رضی اللہ تعالی عنہ نے کہ میرے بھتریجے نے میرے سود کو معاف کیتے سود کیا ہوندے مثال 10,000 کہیں بندے ریتے بلا واپس 12,000 کرے سے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے 2,000 معاف ہے جری اصل رقم ہے 10,000 روپیہ وہ واپس کرائے مثال لینے پہ احل اللہ البیع وحرم الربا اللہ رب العزت نے بیع کو خرید و فروخت کو جائز قرار دیتے اور سود کو حرام قرار دیتے تو آپ صلی اللہ علیہ وسلم نے آکھے میرے چاچے دا جتنا سود بن دے وہ سارا جتنے لوگ بھی ان دے اندر خرید و فروخت دے اندر سود دے اندر لین دین دے اندر منسلکن میرے چاچے نال سود سارے دے سارا معاف ہے اور عباس رضی اللہ تعالی عنہ آکھے میرے بھتریجے نے سود معاف کر لیتے میں سارا مال معاف کرنا بھویں اصل مال ہے بھویں 10,000 ہے وہ بھی میں معاف کرنا اور این دے بدلے آپ صلی اللہ علیہ وسلم دے این اعلان دے بدلے عباس رضی اللہ تعالی عنہ دے اعلان دے بدلے آپ صلی اللہ علیہ وسلم دے ان اعلانات دے بدلے حضرت عباس رضی اللہ تعالی عنہ کئی سجاں حکومت کر گئے انہیں دی قوم انہیں دے قبیلہ انہیں دے پوتر کئی سال کئی سجاں انہیں دی حکومت چلتی رہ گئی ہے بہر کیف اور دوسری گال آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے میرے چاچے دا پتر ربیع ابن حارث انہیں دے پتر کو قریش نے قبل اپنا قتل کیتا تو ربیع بن حارث آکھیا کہ میں انہیں دے 10 آدمی قتل کرے سا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا چچا زاد بھائی ہے اندہ پتر ہے میں اون دے قتل کو بھی معاف کرنا اون دے قتل کو بھی معاف کر چھوڑیں معاف کرن سکھائے آپ صلی اللہ علیہ وسلم نے سودی کاروبار اور کوئی کمی زیادتی تھی گئی کمی بیشی تھی گئی اون دی معافی آپ صلی اللہ علیہ وسلم نے انہیں حجت الوداع دے موقع دے ہوتے سمجھائی ہے سکھائی ہے کیا کرنا ہے تسا آپ نے توارے ماتحت کتنے ہیں ملازم ہیں انہیں تو غلام ہونے ہیں آج کل کیا ہیں ملازم ہیں نوکر ہیں
तुहाडे माहताहत कम करेंदे पैन, तुहाडे माहताहत कम करेंदे पैन। अजकल असां देहात च बैठे साकू तां इन्हें दा इल्म ही कोनी कि क्या नौकर होंदे, उनकी क्या हैसियत होंदी है। शहर के अंदर बन के देखो, घरें के अंदर कम करेंदन, औरतां कम करेंदन घरें के अंदर मर्द कम करेंदन। और जेरा हाल करेंदन मालिक, ना भीड़ छुड़दी है, ना माँ छुड़दी है, ना धी छुड़दी है। ये चीज़ आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नफ़ी फरमाई है, ये चीज़ ना होवे। जितना तुसा पैसा लेंदे वे, जितनी तनख्वाह लेंदे वे, उतना कम गिनो। और कितना जलील और रुसवा कर देंदन ये जेरे माहताहत मालिक होंदन, अपने माहताहत को कितना जलील और रुसवा कर देंदन। ये चीज़ दी आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नफ़ी फरमाई है कि नौकर दा ख्याल करे। घर के अंदर कम करन दी औरत नौकरानी है, उनका ख्याल करे। हाँ, तो अगर उनकी कोई आदत पसंद को नहीं, गुलाम है तो उसको वेच छोड़ो, लेकिन नौकर है तो उसको अपने काम को आज़ाद कर छोड़ो, उसको छोड़ दो, उसको फ़र्क कर छोड़ो, उसको जलील ना करो, उसको रुसवा ना करो। और औरत तुहाडे माहताहत है, औरत तुहाडी घर वाली है, तुहाडी धी है, तुहाडी भीड़ है, तुहाडी माँ है। उन वाले औरत को अरब के अंदर रिवाज है हा विरासत तो महरूम कर दिता वेंदा। औरत को, लड़की को विरासत तो महरूम कर दिता वेंदा। लेकिन अल्लाह रब्बुल इज़्ज़त दे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम जिले तशरीफ़ घिनन, जरा औरत को मकाम अल्लाह रब्बुल इज़्ज़त ने नबी अलैहिस्सलातु वस्सलाम दी शरीयत दे जरिए दिवाए। इहो जियां मकाम और मर्तबा और इहो जी इज़्ज़त कहीं दीन दे अंदर या कहीं गैर मुस्लिम मज़हब जरे गैर मुस्लिम हिन, जरे अंग्रेज़ हिन, ओ हिंदू हिन, नसरानी हिन, ईसाई हिन, कोई हिन, उन्हें दे कहीं मज़हब दे अंदर इहो जी आज़ादी जी आज़ादी औरत को इस्लाम ने दी है, इहो जी आज़ादी भी कहीं नहीं दी। वाल भी औरत आखे कि मैं आज़ादी चाहनी हाँ, मेरे को आज़ादी चाहिए, पिछे जरी इस्लाम को ज़्यादा इज्जत जरी रीति है उकन इजाफे दी मुतलाशी है और तलब करेंदी है, पीछे जलील थी सकती है, पीछे उनको इज्जत और आसानी और सुकून नहीं मिल सकता।